چائی تے 9 مہینے میں اپنے وجود جو مشکت امبر دیاں خوشبوان دیا دیاں. علامہ سبیل صاحب اسے واسطے جدو سید زہرا پاک دنیا تے آیاں تے نبی پاک نے بیٹی نو گودی چ بٹھا کے تے زلفاں نو سونگنا. کسی عرض کی تھی یا رسول اللہ لوگ اولاد نو چومدے نے تسی سونگ دے ہو. میرے کریم آقا نے فرمایا میری بیٹی دا نام زہرائے زہرہ جنت دے پھلاں دی کلی نو کہہ دینے. فرمایا میں فاطمہ نو سونگنا میں جنت دی خوشبو آن دی ہے. اتھے سبحان اللہ کہہ دی سی وہ جدے وچوں محمد نو جنت دی خوشبو آوے پر گلے تھے مکی نہیں. شکیل صاحب ملک صاحب برادران ایک بابا آیا میرے نبی دی بار گئے تے کہہ لگے یا رسول اللہ صبح میری بیٹی دی شادی ہے تے کوئی تحفہ دیو. سید عالم نے فرمایا کہ بابا او کھجور دی ٹہنی لے کے آتے ایک شیشی لے کے آ. بابا لے کے آیا تے نبی کریم نے اس کھجور دی ٹہنی دے نالا اس طرح کر کے اپنے بازو مبارک تو پسینے دا ایک قطرہ اتاریا تے شیشی چ بھر کے فرمایا بابا جا تحفہ لے جا جدو بیٹی دلہن بن جے تو انہوں اجے اترنا لگاویں محمد دا پسینہ لگا دے وہیں. بابا جدو اتر لے کے گیا نا میرے نبی دا پسینہ انہیں جا کے او پسینہ اقدس اپنی بیٹی انہوں دلہن بن گئی تے انہوں بھی لگا دیتا تے دماد دولہ بن کے آیا تے انہوں بھی لگا دیتا. حدیث پاک کے چاہوں دے کہ انہوں دے گھر والے اشارہ کر کے لوگ کہندے سن بیت المطیبین ایک خوشبوواں والے دا گھر ہے. پر گالے تھے مکی نہیں. محدثین فرما دینے او دلہن تے دلہے چوئی نبی دی خوشبو نہیں سی آن دی. اگو جڑی اولاد جم دی رہی او دے وچوں میں محمد دی خوشبو آن دی سے. پر گل ایتھے بھی نہیں مکی. حضرت امام قسطلانی رحمت اللہ علیہ میرے نبی تو تقریباً 850 سال بعد پیدا ہوئے. کتنے 850 سال بعد. امام قسطلانی فرما دنے کہ جدو میں وڈیرا ہو گیا نبی پاک تو تقریباً 900 سال بعد فرما دے مدینہ طیبہ میں حاضری پیش کرن گیا تے مدینہ دی گلیاں چو بس دلہن دی نسل چو بچے ویکھے انہاں چو عجبی محمد دی خوشبو آن دی سی. پر کوٹلا امبا والا والے ہو گل ایتھے بھی نہیں مکی. ملک صاحب جدو میں پچھلے سال شکیل صاحب انگلینڈ گیا نا تو اتھے میں روایت بیان کی تھی کہ پاکستان دے کو بہت بڑے پیر صاحب جدو کھانا کھان واسطے اندر کمرے چ بیٹھے نا تو پیر صاحب کہہ لگے آسی صاحب تو سانتے 900 سال دی گل کی تھی نا. کہہ لگے کہ میں پچھلے سال ترکی گیا تو میں نے پتہ لگا اس دلہن دی نسل چو کچھ لوگ ترکی رہندے نے میں انہوں نے ملن گیا انہوں چو عجبی کملی والے دی خوشبو آ دی. اور سچی دسیو اور جنہوں پسینے دا قطرہ میرا ماہی بھیج دے وے 1500 سال تک وہ دی نسل چو محمد دی خوشبو آوے تے جڑی ٹکڑا ہی محمد دا بھئی جڑی ٹکڑا ہی محمد دا ہوئے او دے چو کملی والے دی کنے کو خوشبو آندی ہوئے گی جڑی ٹکڑا ہی محمد عربی دا ہوئے. 1500 سال دی اسلام دی تاریخی علماء دا اس بات اتفاق ہے کسے مسلک دا ادھتے اختلاف نہیں کہ حضور دی قبر انور دی مٹی جڑی ایسے ویلے جگہ میرے نبی دے جسم دے نال مسنا زمین دا اتنا ٹکڑا اللہ دی جنت نالو بھی افضل ہے تے خدا دے عرش نالو بھی افضل ہے. میں جملہ دوبارہ بولے لگا کہ علماء دا 1500 سال دی اسلام دی تاریخ اتفاق اس بات ہوتے کہ قبر انور دا ٹکڑا تے زمین دا ٹکڑا جتھے اس ویلے حضور آرام فرما رہے نے او اللہ دی جنت نالو بھی افضل ہے تے خدا دے عرش نالو بھی افضل ہے. تے میں جنت دے ٹکڑے دی گل نہیں پیا کردا میں محمد دے ٹکڑے دی گل پیا کرنا میں دی گل کرنا جنہوں میرا نبی فرماوے الفاطمہ تو بدعت منی فرمایا فاطمہ ٹکڑا ہی محمد آئے ٹکڑا ہی محمد آئے. میری ملت دے نوجوانوں جدو سید زہرا پاک اپنی امی دی گود چاہیاں نا سید عالم نے بیٹی نے چکیا تے متھا چومیا. اچھا جڑی مکے تے مدینے دی مٹی محمد دے قدم چومے اس مٹی دیاں طرح وہ قرآن چ قسمہ چکے تے جدہ متھا ہی کملی والا آپ چومے. تھوڑا جا حولا بولو بار آواز نہیں جانی چاہیے تے ہاتھ نہیں چکنا مت کدھر کوئی شہید نہ ہو جاؤ. میں نے پتہ سردی بڑی ہے پر اب دیکھو میں ذکر کے لیے ہستی یہ پاک دا پیا کرنا قولیں دے
والی صلی اللہ علیہ وسلم نے پھر اپنی بیٹی کی تربیت فرمائی نوجوانوں جدی ماں خدیجہ ہوئے با محمد ہوئے جدی پالن والی ماں خدیجہ ہوئے تربیت کرنا والا باپ محمد ہوئے جدے سر کا بال کدی آسمان نہیں ویکھے آؤ جدی پیر دی تلی کدے زمین نہیں ویکھی نہ اس رسول ذاتی دا ذکر پیا کرنا آؤ رسول کریم نے ایسی تربیت کی دی آؤ نوجوان سیدہ کرنا دا بچپن ہے مکہ دی گلی دی اندر کسے بچی دی شادی آ گئی قریش دی عورتاں ماں خدیجہ کو لے آ گئی آؤ کہنے لگی خدیجہ کل ساڈی بیٹی دی شادی ہے اپنی بیٹی نو لے کے آیا آج اپنی بیٹی نو لے کے آیا آج نبی کریم علیہ السلام دے ویڑے پیغام آ گیا اج بھی کسے دے گھر شادی دا کوڑے آوے بچیاں نو چاہ دیا دائیں ہوندے نے بڑیاں نو چاہ کھوڑے ہوندے نے نبی کریم دے گھر شادی دا پیغام آیا شادی دا دیار آیا سیدہ دا بچپن ہے اپنی ماں دی گودی جی آ کے بیٹھے گئیاں کہن لگی امی جان اصل شادی تے نہیں جانا اما خدیجہ فرما دیا بیٹی اسی نہیں جانا عرض کر دیا نے امی کیوں نہیں جانا نوجوانے دے پیچھے ایک لمبی تاریخ اے او خدیجہ الکبریٰ ہیں جنہوں ملیکۃ العرب کیا جاتا ہے جڑی سارے عرب دی ملکہ ہے جدے کل اتنی دولت ہے عرب دے سارے امیران دی دولت کا پلڑے تے رکھی جائے اما خدیجہ دی کلی دولت دوسرے پلڑے تے رکھی جائے آپ دی کلی دی دولت سارے امیران تو زیادہ ہے پر جس دن نبی کریم نال شادی ہو گئی ادھی رات دا ویلا اما خدیجہ نے زندگی دی ساری دولت محمد قدمہ تے رکھ دیتی علماء فرما دے نے سونے دا اتنا اونچا ڈیر او دے ایک طرف اما خدیجہ بیٹھیاں نے ایک طرف کملی والے بیٹھے نے فرما دیا میرے تے نبی دے درمیان اتنا اونچا سونے دا ڈیر کملی والے میں نو نظر ہی نہیں آ رہے ادھی رات ویلے اما خدیجہ نے دولت نبی دے قدمہ چ رکھی نالے ہاتھ جوڑ کے فرما دیا نے اے سب کچھ یار حوالے تیرے اے جندڑی جان بھی تیری میرا تے ہن مالک تو اور اوقات نہیں میری آج عورت ساری زندگی اپنے شوہر دی کمائی کھا کے آخر تے آ کے بھی کہندی ہے کہ جدو دا تیرے گھر آئیاں نا تو انہوں پتہ کہ کی کہندی ہے کیونکہ اے ہڈ بیتی بھی ہے تے جگ بیتی بھی ہے 40 سال مرد دی کمائی کھا کے عورت کہندی ہے تیری کمائی جدو دی آئی میں تیرے گھر آئی تو میں ویکھیا کچھ نہیں کھادا کچھ نہیں پر اس عورت دا کردار ویکھ جنہیں شادی دی پہلی رات اتنا اونچا سونے دا ڈھیر لگا کے تے محمد دے قدمہ تو بار دیتا تے نالے ہاتھ جوڑ کے کہندی ہے سب کچھ یار حوالے تیرے جندری جان بھی تیرے پرواہ کملی والا تیریاں امیریاں تو بھی صدقے جاواں میرے نبی نے سوید سورج طلوع نہیں آن دیتا ساری دولت مکے دے غریباں جو بن دیتی اج گھر چ فقیری آ گئی اگ گھر چ فقیری آ گئی تے فقر اختیاری آ گیا بیٹی ماں دی گودی چ بیٹھ کے پوچھ دی امی شادی تے نہیں جانا ہن دل دے کنا نہ میری گل سنے سیدہ کائنات دا ذکر سنن والے ہو آؤ اپنی بیٹیاں واسطے رسول اللہ دی بیٹی دا تحفہ لے جاؤ بیٹی ماں نو پوچھ دی امی شادی تے نہیں جانا اماں نے فرمایا نہیں جانا امی کیوں نہیں جانا اماں خدیجہ الکبریٰ فرمان لگی بیٹی ماں کدے عرب دی ملکہ رہی ہوں آج ساڑھے گھر جوڑا بھی کوئی نہیں آج ساڑھے گھر زیبر بھی کوئی نہیں فرما دیا نے میں تینوں شادی تے لے جاؤں انہاں قریش دیا عورتاں نے میں نے مورنے نے خدیجہ دی بیٹی آئی انہیں زیبر بھی نہیں پہنے آؤ انہیں چنگا سوٹ بھی نہیں پہنے آؤ فرما دیا بیٹی دارے سواز سے اسا نہیں جانا اس ویلے بیٹی نے ماں دے گلے جب باما پا لیا بیٹی نے جملہ بولیا کائنات دیا ساریاں بیٹیاں دے متھے دا جومر بن گیا بیٹی ماں دے گلے باما کہہ کے کہن لگی
دی اماں او شادی تے چلنے اساں دنیا دا دیور کی کرنا ہے ابو تے فرما دینے مومن دی بیٹی دا حیا یا دا دیور ہوندا کیا تربیت باپ نے کیتی ہے کیا تربیت ماں نے کیتی ہے بیٹی ماں نے کہہ رہی امی اسا دنیا دا زیور کی کرنا ہے ابو فرما دینے مومن دی بیٹی دا حیا یو دا زیور ہوندا ہے میں جملہ پھر بولن لگا ابو نے آکھیا ہے کہ مومن دی بیٹی دا حیا دا زیور ہوندا ہے تے جے کوئی ناراض نہ ہوئے تے میں کہہ ہی دیواں پتر دا زیور بھی حیا ہی ہوندا ہے الحیاء شعبۃ من الایمان اج بیٹی اسلام آباد جا کے نعرے لگا دیا تے کہہ دیا میرا جسم میری مرضی میری ملت دے نوجوانوں کیا پوچھتے ہو درد کہاں ہوتا ہے ایک جگہ ہو تو بتاؤں یہاں ہوتا ہے سارا معاشرہ پہ دکھ دے بیٹی کہندی میرا جسم میری مرضی نہ بیٹی نہ جسم تیرا نہ مرضی تیری جڑے چٹی داڑھی والے بابے بیٹھے نا انہاں کول پوچھو جڑیاں مائیاں چرخے کت دیاں سن نا وہ چرخہ خراب ہو جاندہ سی تے مائی گوانڈن نو کہندی سی حضرت چرخہ 2-4 دن ادھارا دیویں میں پونیاں کت کے بازار بیچنیاں ٹائم ہو گیا دیون دا تے انہیں چرخہ ادھار لینا تے پونیاں کت کے تے بازار بیچ کے پیسے کما لینے تے 2-4 دن بعد نا وہ چرخہ مالکاں نو واپس کر دینا یہ مطلب ہے چرخہ مالکاں دا پونیاں اپنیاں کمائی اپنی ہوگی پر چرخہ مالکاں دا اے جڑا تیرے وجود تے جسم دا چرخہ ہے نا یہ رب نے تینوں عملہ دیاں پونیاں قتل لے دیتا ہے